میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اللہ خالق و مالک دا قرآن صلی اللہ علیہ وسلم فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى میں بینڈ اپ کر لگیا جے دو گلاں تواڈے سامنے رکھیاں نے پہلی گل اللہ نال شرک کرنا اللہ کو اللہ نال شرک نہیں کرنا تے ماپیاں دی گستاخیاں نہیں کرنیاں تے جیڑا نوجوان تواڈے چوں بیٹھا ہے جن نے سال ہو گیا ابے نو نہیں بلایا اللہ کو اکبر 2 سال ہو گئے نے دو عیداں لنگ گئیاں اپنے باپے نو نہیں بلایا اج میری تقریر ٹٹن میری تقریر مکن تو پہلے اٹھی اللہ کو اکبر کبیرہ دل دے اندر تیا کر لے توبہ کر لے تقریر مکے تے اپنے گھر چلا جا تے اپنے باپ دے جا کے پیری پہ جا اللہ دی قسم جتنیاں بھی ناراضیاں کون ماپیاں دے سامنے بچہ منگا کرے ماپے معافی کر دیا کر دینے اپنے سینے تے باپ تے ڈگ پمی تے معافیاں منگ لویں بابا ضرور معاف فرمائے گا بابا تے نال محبتاں کرے گا ہن تیسری گل سنیا جے وابی ذل قربا بس میں ایتھے وینڈ اپ کرنی گل وابی ذل قربا میرے نبی نے فرمایا اپنے قریبی رشتہ داریاں دا خیال کرنا ہے اپنی قریبی رشتہ داریاں نال محبت کرنی ہے اللہ اکبر اللہ قریبی رشتہ داری میری مکی مدنی سرکار علیہ السلام کو سوال کیتا ہے اللہ تے رسول جی امی تو بعد ماپیاں تو بعد پہلے سب تو کندہ حق ہے میرے نبی نے فرمایا بڑی ہمشیرہ دا بڑی بہن دا خیال کریا کر بڑی ہمشیرہ نال ادب کریا کر انج سمجھی میں ماپیاں دی قدر کیتی آ تو بڑی بہن دا خیال کرنا ہے لیکن اج دا نوجوان چھوٹے تے بڑے وکیل دا نوجوان اللہ اکبر اللہ ایتھوں ٹریا ہے تے باہر نکلیا گیٹ تے روڈ تے چلا گیا 5 کلو دا شاپر لے لیا سیباں دا اللہ اکبر 5 درجنا کیلے لے لینے اللہ اکبر کبیرہ دلی سویٹ دی مٹھائی لے لئی انج ٹوکریاں پکڑیاں تے بہن دے گھر چلا گیا بہن نو جا کے فروٹ رکھے سیب بھی رکھے تے کیلے بھی رکھے تے بہن دے کول جا کے بیٹھ گیا بہناں دی یہ خیر کوئی نہیں اج میرا ویر فروٹ لے گیا بڑے چاہ چڑھ گئے نے اللہ اکبر کبیرہ تے بھائی نے جیڑی گل کیتی ہے آندا بہنا ایک آسان چا کر ایک قربانی چا دے کیڑی قربانی بہنا سیب رکھ لے تے جڑیاں اے وکیل والے روڈ تے 5 دکاناں تیرے نام آندیاں نے مینوں دے دے اے کیلے رکھ لے تے فلاں ٹاؤن دے اندر جڑے تیرے پلاٹ تیرے ہاتھی سے جاندے نے او مینوں دے دے او ظالماں ڈاکو تے کن پڑی تے پسٹل لا کے لٹ دے تو سیب دے کے لٹی جانا تو کیلے تے فروٹ دے کے لٹی جانا ہے تیرے تو بڑا ظالم کوئی نہیں تاریخ رقم ہو گئی ہے تاریخ رقم ہو گئی ہے فلاں بہن نے بھائی واسطے قربانی دی تھی فلاں بھائی بہن نے بھائی واسطے قربانی کی تھی اللہ کو اکبر کوئی تاریخ دے اندر انجدہ بھی ورکا رقم کرو سائیوال دے واسیا اللہ کو اکبر کبیرہ کوئی انجدہ واقعی رقم کر لے کہ بھائی نے بہن واسطے قربانیاں دیتیاں نے یہ بہنہ ہی قربانی واسطے لبیاں نے بہنہ دا مال لٹی جاندہ ہے اللہ کو اکبر بہنہ نو کھائی جاندہ ہے نال تمکیاں لگاندہ ہے اگر تو میں نو زمین نہ دیتی تے میری میت نو ہاتھ نہ لاویں بابے دے ویڑے چ نہ بڑی انج دیاں دھمکیاں نا ویرانا بہنہ کولوں مال کھائی دا نہیں بہنہ نو دئی دے بہنہ نو لٹائی دے ایک گل سنا کے گل مکانا چاہنا مکی مدنی سرکار علیہ السلام توجہ کریں ذرا توجہ کریں میں بہنہ نال تو محبت نہیں کردا بہنہ دا مال کھاتا دے اللہ کو اکبر والدین ٹکا کے سینے تے ہاتھ ٹکا کے آمین امام تو پہلے کھڑکانے والا وہابی تے بہناں دا حق کھادا ہی جن نے مرضی رب والدین کر لے بہن دا بیٹی دا حق کھادا ہی تے اللہ دی قسم تیرے رب والدین کسے کم دے نہیں اللہ کو اکبر ایک کوڑیاں گلاں نہیں درد والیاں گلاں نے اللہ کو اکبر کبیرہ تیری توحید کسے کم دی نہیں اگر بیٹی دا مال کھادا ہی او آ جاویں مال منگڑ واسطے وے ویرا مینوں تھوڑا جا مال دے دے میرے ہی سوچ دے دے آندا ٹرک سامان دا دیتا سی تے بس گلاں مک گئیاں اگر میرے کولوں حصہ منگیا تے میں تینوں اج تو بعد اپنے بیڑے نہیں چڑھن دواں گا اللہ کو اکبر انج دا ظالم نہ بن انج دا مسلمان نہیں رب نو چاہیدا بہناں نال محبت کرنے والا بن بہناں واسطے مال لٹائی دے تینوں پتہ نہیں ہے بہناں ویراں نال کنیاں پیار کردیاں نے ایتھے تیری بہن بیٹی دی شادی اسلام آباد ہو جائے تے تو بڑے وکیل چھوٹے وکیل دے اندر 70 موٹر سائیکل لے لویں تیری بہن نو پتہ لگے اللہ دی قسم اسلام آباد دے اندر محلہ
محلے چ سہیلیاں چ مٹھائیاں ونڈ دیے. میرے بھائی نے پتہ نہیں غریبنی نے اس موٹر سائیکل دا جھوٹا لینا کہ نہیں لینا, اس گڈی چ بہنا کہ نہیں بہنا. اوتھے چاہ کر دیے میرے ویر نے سکوٹر لے لیا ہے, میرے ویر نے گڈیاں لے لیاں نے, تو مال ہڑپ کرنا ہے. اللہ دی قسم بہنا نو دینا شروع کر دے, بہنا دے. اللہ اکبر کبیرہ محبتاں منڈنا شروع کر دے. رب تیری عزت دے اندر برکتاں نازل فرمائے گا. مکی مدنی سرکار حوازن دے مقام تو آقا علیہ السلام سفر تو واپس آئی جا رہا ہے. آقا علیہ السلام نے پڑاؤ ڈالی ہے. آقا علیہ السلام تشریف فرمانے, صحابہ کرام نے ایک قبیلے بچے ہم ایک قبیلے دے لوگاں نو قیدی کیتا ہے. صحابہ کرام نے قیدی بٹھائے ہوئے نے. آقا علیہ السلام واسطے خیمہ لگ گیا, بس گل مک چلی دے. اللہ اکبر, میرے نبی واسطے خیمہ لگایا گیا ہے. میرے نبی خیمے دے اندر تشریف فرمانے تے صحابہ کرام قیدیاں تے بیرا لگیا دے. آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما, انہاں قیدیاں چ ایک بی بی ہے جڑی آقا علیہ السلام نو جناب بھی نہیں آندی, آقا علیہ السلام نو حضرت بھی نہیں آندی, آقا علیہ السلام نو مرشد بھی نہیں آندی. ڈائریکٹ میرے نبی دا نام لے کے پکار رہی ہے, اوے نبی دے یارو, اس بھائیو تے فوجیو, مینوں اپنے محمد نال ملا دیو, میری محمد نال ملاقات کرا دیو, میں محمد نو ملنا ہے, میری محمد نال ٹکراؤ کرا دیو, میری محمد نال ملا دو. صحابہ دے نے عجیب بی بی, ادب دی گل کوئی نہیں, ڈائریکٹ ساڈے مرشد پاک دا نام لے رہی ہے. مینوں محمد نال ملاؤ, مینوں محمد پاک نال ملاقات کراؤ صلی اللہ علیہ وسلم. کروڑ بار صلی اللہ علیہ وسلم, خرب بار صلی اللہ علیہ وسلم. کسی صحابی جا کے عرض کی تھی, اللہ دے رسول جی بی بی آئی ہے, آ کے اللہ دے رسول جی وہ بی بیاں دی میں محمد نال ملاقات کراؤ. مرشد پاک فرمایا بی بی نو میرے پاس لے آندا جائے. آقا علیہ السلام دے قریب اس بی بی نو بٹھا دیتا گیا ہے. توجہ کریں ذرا توجہ, میں تیرے دل نو پکڑنا چاہنا, تینوں مینوں جھنجھوڑنا چاہنا, میں تیرے میرے گریبان نو میں ہاتھ پا کے جھنجھوڑنا چاہنا. اپنا بھی اخلاق ویکھ لے بہنا واسطے, میرے نبی دا کردار بھی دیکھ. کلمہ نبی دا پڑھیا تے حق بہنا دیکھا دی پھرنا ہے. کلمہ اس مرشد نو منیا, مرشد اس مصطفیٰ نو منیا جندا کردار انج دا کنج دا کردار ہے. انج کر کے بی بی آ گئی ہے. آ کے اللہ دے رسول نے پوچھا بی بی تو کون ہے؟ فرمایا ویرا اج شاناں اونچیاں ہو گئیاں نے, تو نبیاں دا سردار بن گیا ہے, تو امام الانبیاء بنے, تیرا نام محمد ہے؟ ہاں میرا نام محمد ہے. ویرا ہون نہیں, پیچھے چلا جا. بہنا کنا کہ پیچھے جاواں؟ فرمایا 20 سال نہیں 30 سال نہیں 40 سال پیچھے چلا جا. فرمایا بی بی وہ تے میرے بچپن دے دن نے. فرمایا بچپن دے دن 4 سال یاد کر, تو ساڈے گھرے رہندا سے. اللہ دے رسول پوچھیا بی بی تو کون ہے؟ فرمایا میں تیری رضائی بہن شیما واں. اللہ اکبر کبیرہ, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نام سنیا, او تو میری بہن رضائی بہن شیما. میرے نبی دے ہونٹاں اکھاں چوں موٹے موٹے ہنجو آ گئے. اللہ دی قسمیں جڑی مزمل دیاں قسماں میرے رب نے اٹھائیاں, جس چادر دیاں قسماں میرے رب نے اٹھائیاں, جس دیاں نعتاں اج قادری صاحب پھر دے, نبی دی چادر دیاں نعتاں قادری صاحب پڑھ دے, میرے مسلک دے بڑے علماء کرام نبی دی مزمل والی چادر دیاں نعتاں پڑھ دے. میرے نبی نے خدا دی قسمیں ایم این اے ایم پی اے تے وزیر اعظم تے وزیر اعظم پرائم منسٹر دی سیٹ میں نبی دی اس چادر تو قربان کر دیاں. اس چادر نے میرے نبی نے اتاری ہے تے زمین تے بچھا دیتی. چادر بچھا کے میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بچھایا. فرمایا میری بہن اس چادر تے بیٹھ جا, اس چادر تے بیٹھ. تے میرے نبی نے آرڈر فرمایا صحابہ میری بہن آئی ہے, دے پنڈ دے قیدیاں نو آزاد کر دیو. آزاد کر دیتا گیا. اللہ اکبر اللہ اللہ. آقا علیہ السلام نے فرمایا بہن دس امی دا کی حال ہے, امی حلیمہ دا کی حال ہے؟ فرمایا ٹھیک نے. فرمایا بہن ہن کی لینا ہے؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اور تو بہنا کولو لک کھو لے آئی, تو بہنا کولو پلاٹ کھو لینے. میرے نبی نے فرمایا بلال کدھر ہے؟ جی اللہ دے رسول میں حاضر ہاں. فرمایا میرے بلال او جڑی 40 بکریاں دا اچڑ محمد دا چڑھ دے میری بہن دے اگے لا دے.
اینو تحفے دے اندر دے دے. میرے نبی نے درم و دینار جمع کیتے, اپنی بہن نو عنایت فرمائے. بہن نو عنایت فرما کے فرمایا بہنا بکریاں بھی لے جا, پیسے بھی لے جا, جدو ضرورت پوے تے آ جاویں. جدو پیسے تو تے ہڑپ کیتے نے مال, تو تے زمیناں نپیاں بہنا دیاں, تو تے پلاٹ نپے بہنا دے, تو تے زیور نپے بہنا دے. او ویرا نپ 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 کھا جا, کل قیامت دا دن ہوئے گا رب مال تیرا جہنم دا تیرا بالن بنا دے گا. اٹھی تقریر تو بعد بہن دے جا کے ہاتھ بن لوی. بہنا بڑی دیر زمین ورتی آ, بڑی دیر تیرے پلاڑ تے قبضہ کیتا, آ چک زمین مینو زمین نہیں چاہی دے بہنا تیرا پیار چاہی دے. 5 واری ویرا کہہ ٹھنڈ بہ جاوے, مینو ویرا کہہ اپنا بھائی کہہ لے. اللہ دی قسم تیری بہن تیرے واسطے دعا کرے گی, رب لکھوں تک کر چھڑے گا.